حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن کہ میرے رسول خدا صلی اللہ علیہ وسلم نے داہ گالیں دی وصیت فرمایا کہ اے معاذ بن جبل، پہلی وصیت یہ ہے کہ تینے اللہ دے نال کسی کو شریک نہیں ٹھہراونا، اگرچہ تے کو قتل کر دیتا ونجے یا تے کو جلایا ونجے۔ دوجے نمبر تے دوجی وصیت، اے معاذ بن جبل، والدین دی حکم دی عدولی نہ کریں، اگرچہ او تے کو اہل و عیال کول نکل ونجن دا حکم دیون، نکل ونجے اہل و عیال کولو مال کولو نکل ونجے، لیکن والدین دی حکم دی عدولی نہ کریں۔ تیجے نمبر تے فرمایا کہ نماز فرض کو جان بوجھ کے ترک نہ کریں، کیونکہ جہاں بندہ فرض نماز جان بوجھ کے ترک کریں دے، اللہ رب العزت دے ذمہ کول او شخص بری ہو ویندے۔ چوتھے نمبر تے فرمایا کہ اے معاذ، شرابی نہ بنے، بے شک شراب ہر بے حیائی دی جڑ ہے اور گناہوں کولوں بچے رہندا۔ پنجویں نمبر تے کہ اے معاذ، پنجویں وصیت اے ہے گناہوں کول بچیں کہ گناہاں دے نال اللہ دا غضب نازل تھیندا ہے۔ چھویں وصیت فرمائی کہ اے معاذ، جہاد کولوں نہ ڈریں، اگرچہ ساتھی تے مارے ونجن۔ ستویں وصیت فرمائی کہ اے معاذ، جس ویلے وبا پھوٹ پوے، انہاں دے وچ خود ہوویں تاں ثابت قدم رہیں، اس جگہ کو چھوڑے نہیں۔ اٹھویں نمبر تے فرمایا کہ اپنی اوسط دے مطابق اپنے اہل خانہ دے اتے خرچ کریں۔ نویں نمبر تے فرمایا کہ اپنا عصا تنبیہ دی خاطر اپنی اولاد کو نہ اٹھاویں۔ 10ویں نمبر تے فرمایا کہ اللہ دے بارے انہاں کو خوف دیویندا رہیں، کہ تنبیہ کرن کیتے، اولاد کو سکھاون کیتے، تربیت کرن دے کیتے، انہاں دے جسم کولوں عصا کو نہ اٹھاویں، ڈنڈے کو نہ ہٹاویں، مطلب کہ انہاں کو سمجھاون دی خاطر تہذیب کیتے، تمیز کیتے، انہاں کو حسب استطاعت کے جتنا وہ برداشت ہوئے انہاں دے مطابق انہاں کو سمجھاون کیتے، کچھ نہ کچھ تنبیہ کیتی ونجے تاکہ وہ تیری گال کو کچھ سمجھن۔ مارن دا مطلب یہ نہیں کہ انہاں کو ڈنڈے دے نال مارا ونجے، بلکہ ہاتھ دے نال اتنے تک بطور تنبیہ کہ اون دے اتے تہاڈا روب اور دبدبا رہے اور تہاڈی گال دی منیج ہوئے۔ محترم، بالکل ایمیل کر جی سونے کو کندن بڑھاون دے کیتے، لازمی ہے کہ وہ کو بھا دے اندر سٹا ونجے، اس لیے کہ بچے دی بری عادتاں سوارن کیتے ضروری ہے کہ بچے کو تھوڑا بہت مارا ونجے۔ میرے مدنی کریم آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیندن کہ جڑے ویلے بچہ 7 سال دا تھی ونجے او کو نماز پڑھن دا حکم دیو، اور جڑے ویلے 10 سال دا تھی ونجے تو اس کو مار کے نماز پڑھاؤ۔ میرے مدنی کریم آقا صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ ہے، مشکاہ شریف دے اندر ذکر ہے اس حدیث مبارکہ دا، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم مروا اولادکم بالصلاة ابناء 7 سنین واضربوهم علیہا وهم ابناء 10 سنین وفرقوا بینہم فی المضاجع۔ میرے مدنی کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا جڑے ویلے تہاڈی اولاد 7 سال دی تھی ونجے انہاں کو نماز دا حکم کرو، جڑے ویلے 10 سال دی تھی ونجن تا نماز نہ پڑھن تو انہاں کو مارو اور بستروں کو انہاں کو جدا کر چھوڑو۔ محترم، اس حدیث مبارکہ کو سب کو اس سبق مل دے کہ ایسا اپنے اولاد کو نماز دا پابند بنو، انہیں کتے لازمی ہے کہ ایسا خود بھی نماز دے پابند بنو، کیونکہ نفسیاتی طور دوتے ایک قاعدہ ہے کہ بال اوہ کم کرندن جہے انہوں دے والدین کرندن۔ اگر تساں دیکھ دے گھراں دے اندر کہ جہے والدین نماز پڑھ دن تو چھوٹے بچے بھی آ کے مصلی تے کھڑے تھی۔